یا رحمان یا سلام یا جبار یا اچھا میں کرنا یا رحمان یا کریم اللہ جتنے بیٹھے ہیں سب دے دکھ دور فرما میرے بھائی جوید دی قبر نو جنت دا باغ بنا اللہ رشتہ داراں نو صبر جمیل عطا فرما اللہ اس بچی دے نصیب اچھے فرما ہاں باپ دے کاروبار چ برکتاں فرما اللہ قرض داراں دے قرض اللہ میرے بھائی قاری احسان صاحب دی والدہ تیرے کول آ گئی بھائی دلاور دی والدہ تیرے کول آ گئی میرے بھائی قاری عمران دی والدہ تیرے کول آ گئی اللہ قبرانو جنت دا باغ بنا اللہم اغفر لہم ورحمہم وعفہ واعف عنہم انکا انت الغفور الرحیم اللہ سب دیاں قبران جنت دا باغ بنا اے میرے لاجپال مالک دکھیاں دے دکھ دور فرما اللہ قرضداراں دے قرضے دور فرما مرزداراں دیاں مرزاں دور فرما اللہ جنہ دے عزیز دنیا تو چلے گئے قبراں جنت دا باغ بنا اللہ بھائی اسماعیل ایس گلی چ جننے دوست احباب بھائی راجپوتاں دے بندے جننے تیرے کول آ گئے عورتاں مرد اللہ قبراں نو جنت دا باغ بنا میرے بھائی جنید دے والدین سمیت اللہ جتنے عزیز دنیا تو چلے گئے قبراں نو جنت دا باغ بنا بھائی شاہد دے والد صاحب بڑے توحید پرست انسان حاجی اعجاز مغل صاحب تیرے کول آ گئے اللہ قبر نو جنت دا باغ بنا میرے بھائی اسلم دے بیٹے نو جنتاں دا مہمان بنا اللہ تیرے کر دی بڑی خدمت کردہ سی بچہ دین نال بڑا پیار کردہ سی اس گواہی نو قبول فرما اس بچے دی ماں نو صبر جمیل عطا فرما اللہ بچیاں نو صبر جمیل عطا فرما بھائی جوید دی عالیہ تے بڑی وڈی ازمائش نکے نکے بچے لے کے عمر کڈنی بڑی اوکھی ہے جوانی چ بیوہ ہوگی ہے اللہ رحم فرما اے میرے مولا قرض داراں دے قرض دور فرما اللہ دکھیاں دے دکھ دور فرما پریشاناں دیاں پریشانیاں دور فرما اللہ پریشان بندیاں دیاں مصیبتاں دور فرما اللہ جڑے سود تھلے ڈبے نے اللہ سود دی لعنت تو نجات عطا فرما جنہ تے قرضے نے اللہ قرضے دور فرما مرزداراں دیاں مرزاں دور فرما بیماراں دیاں بیماریاں دور فرما